ترنگڑ بارہ کھتیاں بارہ واری کون گنے لے اے ایک بجارت ہوندی ہے جٹاں دی ایکی تو بجارت گتنی تو واتے بارہ واری گننا تو کو پتہ لگا ہے گل کے پاک نال کوئی نہیں لگا ہونا جے تے ترنگڑ کھتی دا پتہ ہی نہیں مڑ کیڑا پتہ لگنا ہونا تے ادھا پتہ ہوے بھی کیویں بلوڑ جے نہیں رہ گئی کس زمانے تے ترنگڑ تے کھتیاں اے تاریاں دے نام ہیں تے جٹاں دے گھڑیال ہوندے ہن انہاں دے تے جٹ وے دھیان ٹائم دیہڑی دے اندا ویکھ کے ویکھنا ٹائم راتی سوتیاں پینا تے تاریاں دا ویکھنا اے پانچ سات تارے ہوندے ہن اک قطب تارا پربتو چڑھدا اے او تے ترنگڑ تے کھتی اے دو تاریاں دے جرمٹ ہوندے ہن اے تے تریجا سرگیں والا تارا اے سارے جٹاں دے بڑے چیتے ہوندے ہن اے ہوری کسے تارے تے کسے دی سنجاپ ہووے یا نہ ہووے انہاں تیوں دی سنجاپ ہوندی اے تے اے اس سنجاپا دا نا او ٹائماں دا پتہ کردے ہوندے ہن تے اے انج پتہ کردے ہوندے ہن ٹائماں دے ساڈے دادے ہن شاہو تے سارو دو برا ہن پڑدادے ہن میرے میرا وڈکا فیض ہے فیض شیرے دے تے شیر سارو دے سارو تے شاہو دو برا ہن دوویں ٹائم دسندے ہن نہ آ گئی پر تو واریاں ہوندیاں ہن او ٹائم دسندے ہن تے اس ٹائماں تے مڑ پانی بندے ہن مڑ او شاہو سارو مر گئے پچھا مولو شاہو دا ہی او مولو ٹائم دسندا ہی او تلے گھڑیاں آ گئیاں تے ساڈے علاقے دے اک بندہ ہی نورا کر ملی دا اس گھڑی لئی موڑا ویکھنا کرن نہ بابے دا ٹائم رلونا کرن اس گھڑی لے کے آنا تے بابے تو ٹائم پوچھنا تے بابے مڑ جے تلے پار بنونا نا گھڑی تے بھی اوتلی پہ بندا ہوندا کوئی دو چوں پنج منٹ دا فرق پویا تے پویا نہیں تے موڑا پوندا کوئی نہیں تے اے تارے ہوندے ہن تے اے ترنگڑ تے کھتیاں تے سارے جٹن پتہ ہوندا ہی تے انہاں دی مڑ ونڈ بنی ہوئی ہوندی ہے اے اگا اگا ترنگڑ ہوندا ہی اگا کھتی ہوندی ہے مگر ترنگڑ ہوندا ہے مگر سرگیں والا تارا چڑھدا ہے تے انہاڑا سیاڑا چ انہاں دے روٹ بھی تے انہاں دے ٹائم بھی اے ہور ہوندے ہن جٹن بڑی اٹکل ہوندی ہے بڑی سمجھ ہوندی ہے اے نتھ ویکھ کے تے او اپنے ٹائم سور رات ودھ رہندے ہن کتنی ڈاندی ہے کتنی ڈڑی ہے جے تلے سرگیں والا تارا چڑھدا ہے او تلے اٹھ پوندے ہن اپنے حل پنجالی کرن لگ پوندے ہن گل چیتے آئی ہے آکھیا سنگیاں نال ساجھی کریے اللہ پاک سارے سنگیاں سلامت رکھے جوندے وستے رہو ساڈے ویڈیو ویکھدے ہو رونقاں بنیندے ہو شالا سکھی پا بس پن چڑھ دیے تے نال ایک گل ضرور کرنی ہے بس ساڈا یوٹیوب چینل پنجاب وسے بون بھی جاتی گتینیاں رہنا ہے جے ول لگے نا مڑو دے نال سانگا گڑنا ہے اون سبسکرائب کرنا ہے تے ٹلی والا بٹن بھی ضرور مننا ہے تے شالا جوندے وستے رہو تے ویڈیو کو لائک شیئر بھی کر چھڈی اور رونق ودھ دی ہے سنگی چوکھے رل دین جگ جگ جیو حیاتیاں مانو چڑھدی کلا سب دی خیر سب دا بھلا رب رکھ